حضرات آئیے حضرات توجہ کر دے جانا میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے میرے نبی دے کول جبریل امین آ جاندے نے جبریل امین نو آن عرضہ کر دے نے محبوب جی اے تواڈی بیوی تواڈے کول حاضر خدمت ہون لگی ہے کون ہے اے دا نام ہے سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ کون ہے سیدہ خدیجہ ماں خدیجہ میں تیری عظمت نو سلام کراؤں پوری دنیا نو تیرے اتو میں کھول دھماؤں ماں خدیجہ دی عظمت نو کون پہنچ سکتا ہے حضرات آئیے حضرات غور کر دے جانا میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے ایک دن میرے آقا ویندے نے سیدہ خدیجہ میرے آقا دی بیوی میرے کا نبی دی گھر والی میری تیری پیاری امی جان سیدہ خدیجہ سلام اللہ علیہ بیٹھیاں نے تو مٹی دا برتن نہ دے ہاتھ دے اندر اور اس برتن دے وچوں کچھ کھا رہیاں نے سادگی میری ماں خدیجہ دی میرے آقا چل دے قریب آ جاندے نے تو میرے آقا فرما دے نے سجدہ نی خدیجہ سجدہ پیاریے کی پہ کھانی ہے محبوب جی میں جون دا دلیا پہ کھانی ہے جون دا دلیا کھا رہی ہے تو میرے آقا فرما دے خدیجہ آنسو آ جاندے نے اے جون دا دلیا میں نو دے دے تو اپنے لے کو بہترین کھانے دا انتظام کر لے کیوں آکیا میرے نبی نے اس واسطے کہ میرے نبی نو پتا سی میرے نبی جان دے سر مکہ مکرمہ دے اندر عورتاں دے وچوں کیا مرداں دے وچوں بھی اگر سب تو زیادہ کوئی مالدار تھی تے بی بی خدیجہ الکبریٰ سی رضی اللہ تعالی عنہ شہزادے والی زندگی ہے او دا جیڑا بیڈ ہے او دا جیڑا بستر ہے او بھی ریشمی ہے تے کئی جوڑے دن دے اندر کئی ویلے انج بھی ہوندا کہ لوگاں نے ویکھیا صبح دے ٹائم تے سیدہ خدیجہ دا لباس ہو رہے دوپہر دے ویلے سیدہ خدیجہ دا لباس ہو رہے مغرب دے ٹائم تے سیدہ خدیجہ دا لباس ہو رہے سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ سیرت نگار بیان کر دے رہے نوکر چاکر تے ملازم بھی سیدہ خدیجہ دے ایڈی شہزادی ناز و نعمت دے اندر پلی سیدہ خدیجہ کدے اونے تکھ بھی کدے پان کے دورہ کر کے نہیں سی دیکھیا سیدہ خدیجہ نے سلام اللہ علیہ میرے پیارے محبوب مدنی کریم علیہ السلام نے ایک دوسرے موقع دے دیکھیا ایج کر کے کپڑا سیدہ خدیجہ دے ہاتھ دے اندر ہے سوئی بھی ہے تاگا بھی ہے تے ٹانکے پہ لگان دیا نے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اے خدیجہ کی بھی کرنی ہے محبوب جی میرا دوسرا لباس ہے اے پھٹ گیا سی تے خدیجہ اپنے لباس نو ٹانکے پہ لان دیئے اے جے نبی دا کرانا اے جے نبی دا کرانا جنہ دنیا کائنات دے ایک دن پتہ نہیں کی گل سوچی کی خیال آیا ماں خدیجہ الکبریٰ دے پیغمبر دی زبانی کو سن لیا میری ماں خدیجہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے سونے اپنا بار پیغام دے بھیجو ابو جہل بھی آ جائے عتبہ بھی آ جائے شیبہ بھی آ جائے امیہ بھی آ جائے مکے دے بڑے بڑے سردار آ جائے مکے دے بڑے بڑے چودری آ جان اے نانو ذرا میرے کر دے اندر بلاو تے صحیح نہ میرے آقا باہر نکل جاندے نے اے نہ تک بندے ٹور دیندے نے جمع ہوندے نے تے اے نہ دے اون تک بی بی سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ نے این سامان قیمتی دا او دا ٹیر لگایا ہویا ہے او دے پیچھے بیٹھیاں نے سیدہ خدیجہ لوگاں نے پوچھیا نہیں خدیجہ کیوں بلایا تے سیدہ خدیجہ کھڑیاں ہوندیاں نے تے فرماندیاں نے او مکے دیو سردارو او مکے دے وڈیرے ہو چودری ہو میں پیغام دینا چاہنی ہاں جنہ مال خدیجہ دے کردہ اس مال دا مالک بھی محمد ہے تے اس خدیجہ دا مالک بھی محمد ہے صلی اللہ علیہ وسلم دا سیدہ خدیجہ
میرے پیغمبر دی بیوی میری تیری پیاری امی جان، میری تیری پیاری امی جان نے سلام اللہ علیہ ایک ویلا تے او بھی یارو آیا نا جدو میرے نبی دے نال شیب ابی طالب دے اندر قید کٹ دیاں نے جدے اگے گوشت کرو نہیں سی مکدا، کرو گوشت نہیں سی مکدا، طرح طرح دے کھانے ایک ٹائم تے یہ پہلا کھانا مکدا نہیں سی، اسی تے فرید کر لینے آنا سیدہ خدیجہ کھانا لوکاں دے اندر تقسیم کر دیں دیا کہ تازہ کھانا اعلیٰ قسم دا تیار ہو جاندہ۔ حضرات توجہ کر دے جائے غور فرمان دے جانا، سیدہ خدیجہ درختان دے پتے کھان دیئے تے گزارا پہ کر دیئے، ایک وراں بھی نہ رب دی نے شکری کی تھی نہ محمد مصطفیٰ دا شکوہ کی تھے۔ میں جدوں دی آئیاں تیرے گھر وچ اے محمد میں ویکھیا کیے، سیدہ خدیجہ نے نہ شکری نے کی تھی ذرا بے صبری نے کی تھی، جیڑا بھی ٹائم گزرے ہے خوش ہو کے اپنے سر دے تاج نال ٹائم گزارے ہے، خوش ہو کے ٹائم گزارے ہے تے اپنے رب دا شکر ادا کر دیاں نے، نالے صبر کر دیاں نے، نالے شکر کر دیاں نے، یعنی کر کے سیدہ خدیجہ آ رہیاں نے، حضرت جبریل امین آ جاندے نے، سونے تواڈی بیوی سیدہ خدیجہ پہ ہوندی ہے، ہاں جبریل پھر مینوں کی کرنا چاہیے محبوب جی جدو سیدہ اے بی بی پاک دامن آ جائے نا تواڈے کول آ کے بہ جائے، اس بی بی خدیجہ نو رب دا بھی سلام پیش کرے آ دے، جبریل امین دا بھی سلام پیش کرے آ دے تے نال بی بی خدیجہ نو کہہ دے آ دے اے سیدہ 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 بڑیاں مشقتاں کیتیاں نے تھک جانی ہے، مشقتاں کردی کردی تھک جانی ہے، غارِ ہرا دی پہاڑی 250 فٹ دی بلندی تے اپنے محبوب دا کھانا لین واسطے لے کے جانی ہے تے چڑھدی چڑھدی تھک جانی ہے، اے سیدہ خدیجہ تینوں رب دی طرف اس جنت دیاں بشارتاں نے جدے اندر تینوں کدے بھی تھکن دا احساس نہیں ہوئے گا، کدے بھی اکتاہٹ دا احساس نہیں ہوئے گا، سیدہ خدیجہ نو جنت دیاں بشارتاں ملیا۔ حضرات توجہ کر دے جانا غور کرنا ذرا میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم